رب العالمین دی لعنت کتاب تے سورت دا نام سورت التوبہ، یہ میرے سامنے ڈاما سپارہ کھلا ہوئے تے آیت نمبر 3 فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ، یہ حوالہ قرآن دا سامنے ہے۔ عیسیٰ آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا پترے، اللہ فرمایا نہیں نہیں۔ اگلی آیت نمبر 31 سورۃ التوبہ، والمسیح ابن مریم، عیسیٰ علیہ السلام اللہ دا پتر نہیں، حضرت مریم دا پتر ہے۔ ساری ماما بھیڑیں یاد رکھیں اور سارے دوست بھی، پورے قرآن پاک دے 30 سپارے، 540 رکوع، 114 سورتاں، 6600 زیادہ آیات، پورے قرآن پاک وچ اللہ کے عورت دا نام ذکر نہیں کیتا سوائے حضرت مریم دے۔ انبیاء علیہ السلام دی بیویاں دا ذکر ہے نہ کو نہیں، نیک عورتوں دا ذکر ہے قرآن ہی نہ کو نہیں، غیر مسلم عورتوں دا ذکر ہے قرآن ہی نہ کوئی نہیں، صرف حضرت مریم دا نام ہے قرآن پاک۔ کیوں؟ عیسیٰ کھنگی عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے، اللہ عیسائیوں کو سمجھاؤن واسطے حضرت مریم دا نام ذکر کیتے قرآن پاک، کیونکہ اللہ نے عیسیٰ علیہ السلام کو بغیر والد دے صرف والدہ وچوں پیدا کیتا ہے۔ اپنی قدرت کاملہ نال عیسائیوں کو مسئلہ سمجھاؤن واسطے اللہ نے حضرت مریم دا نام ذکر کیتے قرآن تاکہ عیسائیوں کو پتہ لگے عیسیٰ علیہ السلام میں اللہ دا بیٹا نہیں، حضرت مریم دا بیٹا ہے۔ اس تو علاوہ پورے قرآن پاک کے عورت دا نام نہیں، اللہ اشارہ کر چھوڑے عورت دے جسم دا ہی پردہ ہے، عورت دی آواز دا بھی پردہ ہے تے عورت دے نام دا بھی پردہ ہے۔ شناختی کارڈ تے عورت دا نام لکھی دے، ہن تا سارے دور دا علمی ہے، میرا بچپن ہی اس ویلے عورت دی تصویر نہیں لگدی ہوندی شناختی کارڈ تے، پاسپورٹ تے عورت دی تصویر نہیں لگدی ہوندی۔ اس سارے دور دا علمی ہے کہ عورت دیاں تصویریں شناختی کارڈ تے پاسپورٹ تے لگن لگ گئی ہیں، خالی نام لکھا ویندا ہے۔ شناختی کارڈ تے نام لکھنا، پاسپورٹ تے نام لکھنا، نکاح نامے دے اندر نام لکھنا، یہ تو مجبوری ہے۔ جتنے تھوڑی مجبوری نہ ہوئے عورت دے نام دا پتہ کہ غیر محرم بندے کو نہیں ہونا چاہیے۔ عورت دے نام دا ہی پڑھتا ہے۔ الیکشن تھی نے عورتوں دے نام لکھے کھڑو تین بینراں دے ہوتے، پینا فلیکس دے ہوتے، سارا محلہ پڑھتا بھی ہے، سارا شہر لکھتا بھی ہے۔